رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل
ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. جو اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان بل احیاء عند ربهم یرزقون، بلکہ وہ اپنے رب دے ہاں زندہ نے اور رزق دیتے جاندے ہیں. واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد عجیب بات ہے، بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کٹاؤ باز. دوستو اور عزیز دوستو، بزرگوں، ساتھیوں، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز شہدائے اسلام دا تذکرہ کرن دی کوشش کراں گا. جنہ لوگاں نے عظمت اسلام واسطے، دین دی سربلندی واسطے، قرآن و سنت دی بالادستی واسطے، پیغمبر علیہ السلام دی سنت حدیث واسطے، اللہ دی توحید واسطے سینکڑوں نہیں ہزاراں لکھاں اسلام دے پروانیاں نے اپنے گلے کٹائے نے اور اپنے مال تے جان دیاں قربانیاں پیش کیتیاں نے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، اگر وہ اپنے مال تے جان قربان نہ کر دے
اگر وہ دین اسلام واسطے شجر اسلام دی آبیاری واسطے اپنا خون پیش نہ کر دے، اج میں تے تو کلمہ گو نظر نہ آؤں دے، اور میں تے تو اسلام دے شجر دا سایہ نہ مان دے، اور اے آج تینوں مسجد دے ممبر و محراب نظر نہ آؤں دے، اگر وہ شجر اسلام واسطے اپنی جاناں دی قربانی پیش نہ کر دے، آج 1400 سال گزرن دے بعد اگر تینوں اسلام نظر آ رہے ہے، کتاب و سنت دا واز تیرے کنا چ پہ رہے ہے، تو انہاں شہداء دیاں قربانیاں دا خون رنگ لے آئے ہے، اور اللہ رب العالمین نے شہداء اسلام دیاں قربانیاں دی قدر کیتی، اور شہداء اسلام دے عظمتاں دے پھریرے لہرائے نے۔ آؤ اللہ دا قرآن سننا، اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فی سبیل اللہ اموات، جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان، فرمایا تسی انہاں نو مردہ گمان نہیں کرنا، انہاں نو مردہ نہیں کہنا، بل احیاء، بلکہ او زندہ نے، ولیکن لا تشعرون، اور لیکن تسی انہاں دی زندگی نو نہیں سمجھ دے۔ اور قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ پاک فرماندے نے جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان، تسی انہاں نو مردہ گمان نہیں کرنا، بلکہ او اپنے رب دے ہاں رزق دیتے جان دے نے۔ اور قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی
بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، بے شک اللہ نے مومناں دے نال تجارت کیتی ہے، مومناں دے نال سودا کیتا ہے، انہاں دیاں جاناں تے انہاں دے مالاں دے بدلے اللہ نے تجارت کیتی ہے، اللہ نے سودا کیتا ہے۔ اللہ دنیا دار بھی تجارت کر دینے، اللہ دنیا دار بھی سودا کر دینے، دنیا دے اتے رہن والے بھی آپس دے اندر لین دین کر دینے۔ اللہ جی تہاڈی تجارت تے انہاں دی تجارت دا فرق کی ہے؟ اللہ فرماندے نے بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، میں جڑی انہاں دے نال تجارت کیتی ہے انہاں دے نال ایسی عظیم تجارت کیتی ہے، او دے اندر گھاٹا ہے کوئی نہیں، او دے اندر خسارہ کوئی نہیں۔ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، میں انہاں دے مالاں تے جاناں دے بدلے انہاں دے نال جنتاں دا سودا کر لے آئے۔ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون، فرمایا او اللہ دے رستے دے اندر جہاد کر دینے، او لڑدیاں لڑدیاں قتل بھی کر دینے تے خود بھی شہید ہو جاندے نے۔ وعدن علیہ حقا، اللہ پاک فرماندے نے اے اساں جیڑا انہاں دے نال انہاں دی تجارت انہاں دے نال کیتی ہے، اور اس تجارت دے بدلے جیڑا جنت دا وعدہ کیتا ہے، حق تے سچ کیتا ہے، او دے اندر کسے قسم دا شک کوئی نہیں۔ وَحَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنجِيلِ وَالْقُرْآنِ، اللہ پاک فرماندے نے اے اساں وعدہ تورات دے اندر بھی کیتا ہے، انجیل دے اندر بھی کیتا ہے، والقرآن تے قرآن دے اندر بھی کیتا ہے۔ وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ پاک فرماندے نے اللہ تو ود کے کون ہے اپنے وعدے نو پورا کرن والا، اللہ تو ود کے کون ہے اپنے وعدیاں نو پورا کرن والا۔ اللہ پاک فرماندے نے خوشخبری ہے انہاں لوگاں دے واسطے جنہاں نے اللہ دے رستے دے اندر اپنے مال تے جان قربان کر دیتے، فرمایا فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ پاک فرماندے نے اے بڑی عظیم کامیابی ہے۔ ویکھنا میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا تے کتھے کتھے کنہ کنہ تے کیویں کیویں اللہ دے دین دی سر بلندی واسطے پیارے پیغمبر علیہ السلام دے جان و شوکت واسطے اپنے مال بھی قربان کیتے، اپنے جاناں بھی قربان کیتیا۔ کاروبار چھوٹ دیتے چھوٹ جائے، جناب کاروبار چھوٹ دیتے چھوٹ جائے، زن و فرزند قربان ہوندے نے تے ہو جان، اپنی جان قربان ہوندی ہے تے ہو جائے۔ اللہ دی توحید دا پرچم سرنگو نہ ہوئے، او دے پیغمبر دی آن تے شان دے اندر فرق نہ آئے۔ ویکھنا میرے پاک پیغمبر علیہ السلام دیا کلمہ پڑھ لیا حضرت یاسر تے حضرت عمار بے حضرت عمار تے حضرت یاسر اور انہاں دی بیوی حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ، انہاں
اسلام قبول کر لیا کافر انہاں تے ظلم تے ستم پہ کر دینے کفار انہاں تے زیادتیاں پہ کر دینے ابو جہل بدبخت حضرت عمار دے سینے تے بہ جاندہ آندہ عمار لا نت رکو میں تینوں اونی دیر تک نہیں چھڑاں گا جنی دیر تک تو محمد نو نعوذ باللہ گالی نہیں دیویں گا عمار تے ظلم تے زیادتیاں کیتیاں جا رہیاں نے حضرت یاسر تے ظلم تے زیادتیاں کیتیاں جا رہیاں نے حضرت سمیہ دے اتے ظلم و ستم دے پہاڑ گرائے جا رہے نے اس عورت نو پوچھ کے ویکھو نا جس عورت دے سامنے او دے شوہر نو ماریا جا رہا ہوئے او دے بیٹے نو ماریا جا رہا ہوئے حضرت سمیہ آ کے تے انہاں کافران دے اگے سینہ سپر بن جاندیاں نے انہاں کافران نو را کے تے بدبختاں نو کہندیاں نے وہ کیوں انہاں نو پہ مار دے ہو انہاں بدبختاں نے حضرت یاسر نو چھڑیا عمار نو چھڑیا حضرت سمیہ نو مارنا شروع کر دیندے نے انہاں نے 2 اونٹ منگوا لیندے نے ایک دا منہ مشرق وال کر دیندے نے دوسرے اونٹ دا مغرب وال منہ کر کے حضرت سمیہ دی ایک لت ایک اونٹ نال بن دیندے نے تے دوسرے لت دوسرے اونٹ نال بن دیندے نے اے ویکھ لا کمزور جسم دی مالک عورت ہوندی بڑی جناب نازک حضرت سمیہ نو اسی طرح 2 اونٹاں دے نال بن کے انہاں اونٹاں نو مخالف سمت چلا دیتا جاندا ہے ابو جہل بدبخت حضرت سمیہ نو 2 لتاں دے درمیان تلوار مار دے تے حضرت سمیہ دے 2 ٹکڑے ہو جاندے نے او شہیدی جڑی اسلام دی پہلی شہید حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ میں کیڑے کیڑے شہید دا تذکرہ کرا کیڑے کیڑے شہید دا ذکر تیرے سامنے رکھا حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیتا ہے بھائی دشمن آ رہا لڑائی واسطے تے تو آڈا کی خیال ہے صحابہ عرض کر دینے اللہ دے رسول جی اسی جی میں حکم ہوئے گا تو آڈے حکم دے فرما برداریاں کر کے دکھا دے مانگے اللہ دے نبی جی اسی موسیٰ دے ساتھیاں ورگے نہیں جے جڑے اسی کہہ دئیے کہ تم جاتے تیرا رب جائے جا کے تیر قتال کرو بلکہ تسی سانو حکم دو گے اسی سمندران دے اندر وی کوڑے دڑا دمانگے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی جماعت نو تیار کیتا تے 313 تیار نے انہاں دے اندر نوجوان بھی نے انہاں دے اندر بڑھے بھی تے بچے بھی پا کے 18 17 سالاں دے بچیاں نو شامل کر کے 313 بنے نے میرے پاک پیغمبر علیہ السلام ویکھیا تے کافران دی تعداد 1000 ہے انہاں دے کول اسلحہ بھی موجود ہے انہاں دے کول طاقت بھی موجود ہے انہاں دے کول افرادی قوت بھی موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا انداز کیے تے کسے دے کول تیر تے چلا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا کیسا انداز ہے تے کسے دے کول تیر چلان واسطے کمان کوئی نہیں تے کول کمان تے چلان واسطے تیر کوئی نہیں تلوار بھی انیاں کوئی خاص کوئی نہیں تے پیروں میں ننگے تے پیٹوں میں پوکھے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان جہاد فرما دیتا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پیدلی جنہ دے کول سواری کوئی نہیں پیدلی چل دے جا رہے ہیں تے پیری جتی کوئی نہیں تے بغیر جتیاں ٹر پیندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کیسی عظمت تے کیسی شان والے صحابہ خدا دی قسمیں جمیں دے اللہ نے میرے نبی نو صحابہ عطا فرمائے نے
دنیا کائنات دے اندر انہاں تو عظیم نبی دے کسے نبی دا امتی یا کسے نبی دا بھی صحابی نہیں جے ہو سکتا پیٹو پکھے تے پیروں ننگے پیٹو پکھے تے پیروں ننگے تے تن دعا لے لی نال نبی دے نٹ دے جامر کارن جنگ شریرہ کیڑے میرے نبی دے صحابہ دے بدبخت شکوے کرن والے وہ کون نے جڑے کہن والے کہ نبی دے نعوذ باللہ جان تو نبی دے صحابہ جڑے نے دین تو پھر گئے وہ زبانہ بند کرو بدبختو جڑا میرے نبی دے صحابہ تے تبرہ کر دے رب کبریا دی قسم اٹھا کے کہنا میں انہوں مسلمان تسلیم کرن واسطے تیار نہیں جڑا میرے ابو بکر دے ایمان اتے شک کرے جڑا میرے عمر دے ایمان اندر شک کرے جڑا میرے عثمان دے ایمان اندر شک کرے جڑا میرے ساتھ بن ابی وقاص دے ایمان اندر شک کرے رب کبریا دی قسم مومن ہو سکدا میرے نبی دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جا رہے ہیں تے کافران دی تعداد 1000 دیئے پاک پیغمبر علیہ السلام نے حالات ویکھے تے پاک نبی انجا علیحدہ جا ہو گیا اپنا سر سجدے دے اندر رکھ لیا اپنے رب دے اگے روئی جا رہے ہیں اپنے رب دے اگے گڑ گڑائی جا رہے ہیں تے اندنے اللہم ان تغلق حاضی لعصابت اليوم لا تعبد اللہم ان شئت کم لا تعبد اليوم ابدا اے میرے اللہ اے مٹھی بر جماعتی اے اللہ میں اے مٹھی بر جماعتی اے اللہ میں انہوں لے آیا ہوں اگر اللہ آج اس سارے شہید ہو گئے تے تیری عبادت کرنے والا زمین تے کوئی نہیں رہے گا اللہ تیری خالص عبادت کرنے والا زمین تے کوئی نہیں رہے گا اللہ اگر تو چاہنا ہے کہ زمین دے اتے تیرا نام بلند ہوندا رہے اگر تو چاہنا زمین دے اتے تیری عبادت ہوندی رہے ان شئت کم لا تعبد اليوم ابدا اگر اللہ تو چاہنا ہے تیرا زمین دے اتے عبادت کرنے والا کوئی نہ رہے تے پھر انہوں ساری جماعت ختم ہو جائے اگر تو چاہنا تیرا نام زندہ رہے انہوں فتح عطا کر دے ابو بکر آئے ویکھیا نبی پاک روئی جا رہے ہیں دعا کری جا رہے ہیں ابو بکر فرماندے نے اللہ دے نبی انہیں پریشان نہ ہو انشاءاللہ اللہ دی مدد ساڑے نال ہوئی میدان سج جاندہ ہے حضرت علی آئے حضرت امیر حمزہ آئے ابو عبیدہ بن جراح آئے ولید تے عتبہ تے شیبہ واصل جہنم ہوئے اللہ نے انہوں کامیاب فرمایا ادھر ویکھے حضرت عمر رضی اللہ تعالی عنہ انجنا میدان سج گیا ہے تے کھجوراں کھا رہے ہیں کھجوراں کھا رہے ہیں تے کھجوراں جڑیاں پھڑیاں نے نا سوچ دے نے آندے نے اگر کھجوراں ہی کھاندا رہا تے کدھرے میں لیٹ نہ ہو جاؤں کھجوراں انج سٹ دتیاں میدان نے جنگ دے اندر لڑدیاں جام شہادت نوش کر جاندے نے اے میرے نبی دے پروانے نہیں انہ دے بارے رب العالمین اعلان فرما رہنی وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ
پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے اے صحابی نے تے میدان احد ہے تے بیٹیاں 7 نے تے ایک کوئی بیٹا ہے سر تے قرضہ بھی ہے بیٹے نو بلاندے نے آندے نے بیٹا میں میدان احد دے اندر چلا ہو سکتا ہے شہید ہو جاواں تے پرا بھیناں دا سہارا بن کے رہنا میدان اندر جاندے نے جامِ شہادت نوش کر جاندے نے حضرت عبداللہ جامِ شہادت نوش کر جاندے نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ آندے نے تے چھوٹی جئی عمر ہے اپنے ابو دے چہرے تو کپڑا ہٹاندے نے زاروں کے تار روئی جاندے نے زاروں کے تار روئی جاندے نے اللہ دے نبی تسلیاں دیندے نے یار جابر چپ کر جا آندے نے اللہ دے نبی جی اور کوئی ویر بھی کوئی نہیں تے پیانا جوان نے تے میں بھی کمزور ہاں میرے پاک پیغمبر علیہ السلام دعا فرما دیندے نے پھر جدو حضرت جابر حضرت عبداللہ نو دفن کرن لگے پھر حضرت جابر روندے روندے آئے اللہ دے نبی جی آخری بار مینوں میرے ابو دا چہرہ تے دکھا دیو اے او لوگ نہیں جنہاں نے اپنی اولاد نو نہیں ویکھیا اپنے جناب کاروبار نو نہیں ویکھیا اللہ دے دین دی خاطر اپنی جاناں قربان کر دتیاں نے ویکھنا کون کتھے کتھے اللہ دے دین دی خاطر جاناں پہ قربان کر دینی ہے خود میرے پاک پیغمبر علیہ السلام دعا کریا کر دے اللہم اے میرے اللہ میں تیرے اگے دعا کرنا وا کہ مینوں جامِ شہادت عطا کر دے فیقتل اللہ میں میدان جہاد دے اندر کافران دے نال لڑدا شہید ہو جاواں ثم احیا ثم اقتل میں پھر زندہ کیتا جاواں پھر میں شہید کر دیتا جاواں میدان احد میرے پاک پیغمبر علیہ السلام دے اتے ایک بدبخت نے حملہ کیتا پتھر اٹھایا میرے پاک نبی دے طرف سٹ دے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک تے لگ دے ہونٹ زخمی ہو جاندے نے دند ٹوٹ جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام تے ایک بدبخت ہوندا حملہ کر دے انج تلوار دا وار کر دے تے نبی پاک نے اپنے سر دے اتے لوہے دا خود پایا او دیاں کڑیاں میرے پاک نبی دے سر پاک دے اندر دس جاندیاں نے میرے پاک نبی دے سر پاک چ کھب جاندیاں نے پاک نبی بے ہوش ہو کے او حد میدان دے اندر ایک گڑے دے اندر ڈگ پیندے نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو پتہ چلدا ہے حضرت فاطمہ میدان دے اندر اوندیاں نے تے آ کے گجرن والے دے باسیا آ کے اپنے ابا جان دا سر چکے ہے تے سر دے وچوں خون پیا نکلدا ہے اپنی گود دے اندر رکھ لیندیاں نے تے آندیاں نے اے میرے اللہ اے جنہ میرے باپ دا اے حال کیتا انہاں نو تباہ تے برباد کر دے میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے پاک تو اماں جی فاطمہ تو زہرا خون پیاں صاف کر دیاں نے دل ٹوٹ جاندا ہے اکھاں چوں آنسو نکل آندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ہوش آندا ہے آپ فرماندے نے کیف یفلیح شجو وجہ نبی اور قوم نے کتوں ہدایت پانی ہے انہاں کتوں کامیاب ہونا ہے جنہ نبی دے چہرے نو پھڑ کے تے زخمی کر دیتا ہے اللہ فرماندے نے لیس لک من الامر شیء اے میرے نبی جی انج دی گل کیوں کر دے جے انج دی بات کیوں کر دے جے کوئی پتہ نہیں جڑے اج تواڈے نال پہ دشمنیاں کر دے نے اج جڑے تواڈے نال جنگاں پہ کر دے نے ہو سکدا ہے اے کل نو تواڈے صحابی بن جان ہو سکدا ہے اے تواڈے کل نو ساتھی بن جان پھر یہی ہویا او خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہ دی وجہ تو جنہ دے حملے دی وجہ تو
تو جڑے خالد بن ولید احد دے میدان دے اندر کافران دی طرفوں سپاہ سالار نے انہاں دے حملے دی وجہ تو پاک پیغمبر علیہ السلام دے 70 صحابہ شہید ہو گئے. ایک ویلا ہوندا اوہی میرا خالد بن ولید اسلام دا سپاہ سالار بن جاندا ہے, پاک پیغمبر علیہ السلام دا جانسار بن جاندا ہے. اوہی خالد بن ولید جنوں پاک پیغمبر علیہ السلام دے طرفوں سیف اللہ دا لقب مل جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام ہوش ہوندی ہے, آپ میدان دا معائنہ پہ کر دینے, لاشاں نوں ویکھ دینے پہ, ویکھدیاں ویکھدیاں ایک لاش تے جاندے نے, ویکھیا کیے اس لاش دے ہاتھ بھی کٹ دتے گئے نے, پیراں دیاں انگلاں بھی کٹ دتیاں گئیاں نے, کن کٹ دتے گئے نے, نک کٹ دتا گیا ہے, ہونٹ کٹ دتے گئے نے, دند توڑ دتے گئے نے, سینہ چاک کر کے جگر نو کٹ دتا گیا ہے, دل نو کٹ دتا گیا ہے, اکھاں دے وچ نیزیاں دیاں انیاں مار مار کے اکھاں جو ڈیلے بھی کٹ دیتے گئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام لاستے کھڑے نے تے پہچانی نہیں جا رہی, آخر پتہ چلتا ہے اے لاش تواڈے چاچا میرے حمزہ دی لاش ہے, اے لاشا تواڈے چاچا میرے حمزہ دا لاش ہے. میں آج ہی تاریخ دی کتاب اندر پڑھ رہا سا, پاک پیغمبر علیہ السلام نے جدو اپنے چاچا دی اے حالت ویکھی آپ دا جسم لڑ کھڑا جاندا ہے, قریب سی کہ پاک پیغمبر علیہ السلام اس صدمے نو برداشت نہ کر کے زمین تے گر جاندے. میرے پاک پیغمبر زمین تے بیٹھ جاندے نے تے نال آندے نے لوگو اے میرا چاچا, اے دے نال کوئی میرا ایک رشتہ تے نہیں نا, اے میرا جیڑا چاچا بھی لگدا نے, اے امیر حمزہ میرے دودھ دے پرا بھی لگدے نے, اے امیر حمزہ میرے بچپن دا یار بھی ہے, اے امیر حمزہ میرے ابو دی نشانی سی, اے امیر حمزہ میرے باپ دیاں نشانی سی. میرے پاک نبیاں جو رو رہنے تے ویکھیا کیے انج میدان تو مدینے دی طرف نظر دوڑائی, ویکھیا ایک عورت نظر آ رہی ہے, عورت میدان احد دی طرف آ رہی ہے تے انج لگا جی میں میرے پاک نبی فرماندے نے کہ پھپھی صفیہ نظر آ رہی نے. آپ فرماندے نے میرے ویر زبیر جی اللہ دے نبی جی, فرمایا مینوں انج لگدا جی میں میری پھپھی صفیہ امیر حمزہ دی امشیر لگی ہوندی ہے تے میرے ویر زبیر جا کے انہاں نوں روک دے. آپ نے سمجھیا کہ پہنا دے ویران دے معاملے دے اندر دل بڑے چھوٹے ہوندے نے, پہنا تے ویران نوں جیڑا جناب دکھ انہاں دے برداشت نہیں کر سکدیاں, پہنا تے ویران دا بخار برداشت نہیں کر سکدیاں, پہنا تے ویران دا سر درد برداشت نہیں کر سکدیاں. سر درد ویر نوں اے اکھاں دا پہن دیاں برس جاندیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام نے سمجھیا پہن ویر دے لاش تے آئے گی تے کدھر بے صبری دا مظاہرہ نہ کر دے. میرے پاک نبی فرماندے نے زبیر جا کے اپنی امی جان نو روک دیو, انہاں نو کہہ دیو کہ میدان دے اندر آندیاں اجازت نہیں, اللہ دے پاک نبی نے منع فرما دیتا ہے. حضرت زبیر جاندے نے جا کے عرض کر دینے امی جان میدان دے اندر آن تو اللہ دے نبی نے منع فرما دیتا ہے, تو آڈے میں ویر امیر حمزہ شہید ہو گیا نے, انہاں دی لاش ویکھن والی نہیں چھڑی تے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے وہ میرے بیٹے زبیر جا کے میرے پتیجے محمد نو کہہ دے کہ میں میدان دے اندر جزا فضا کرن واسطے نہیں آ رہی, میں میدان دے اندر پٹن واسطے نہیں آ رہی, میں میدان دے اندر نوحہ کرن واسطے نہیں آ رہی, میں اپنے ویر دے اتر پٹن واسطے نہیں آ رہی. اور گجرا والے دے باسی آئے سمجھ آئی کہ شہداء دے اتر نوحہ نہیں ہوئے گا, شہداء دے اتر ماتم نہیں کیتا جائے گا, شہداء دے معاملے
دے اندر پٹا کٹی نہیں کیتی جائے گی جدو میرے پاک نبی دی پھپھی حضرت صفیہ نے ماتم نہ کرن دی یقین دہانی کروائے نوحہ نہ کرن دی یقین دہانی کروائے تے میرے پاک پیغمبر علیہ السلام دن پیغام پہ دیا نے وے میرے پتیجے محمد میں تے اپنے ویر دا آخری ویلے دیدار کرن واسطے آئی ہاں اج دے بعد میرے ویر امیر حمزہ نے زمین دے اندر چھپ جانا ہے زمین زیر زمین ٹر جانا ہے اج میرے ویر دے اتے مٹی پہ جانی ہے تے میں آخری ویلے اپنے ویر ماں جمے ویر نو ویکھن واسطے آئی ہاں میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازتاں دے دتیاں پہن ویر دے لاشے تے ہوندی ہے تے آندی ہے بڑے پیارے جملے بولے آندی ہے وے امیر حمزہ میں قیامت دا دن ہوئے گا جتے شہداء اللہ دے دربار دے اندر پیش ہون گے تے میں ہمشیر بھی تیری پیش ہوواں گی اے امیر حمزہ میں تیری شہادت دیاں گواہیاں دواں گی ویکھ لے کون کون جنہاں نے کتھے کتھے جامع شہادت نوش فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک پروانہ مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ بڑی شانہ زندگی گزارن والے ایک ویلے دے اندر ایک سوٹ پہن دے دوسرے دن اس سوٹ نو اتار دین دے جیڑا سوٹ ایک وری پہن دے دوجی وری او دی واری نہ آوندی مطلب کہ زندگی دے اندر جیڑا ایک سوٹ پا لیا دوجی وری پایا ہی نہ کر دے تے شنیل دے رومال نو ٹیشو پیپر دی جگہ تے استعمال کریا کر دے اسلام قبول کر لیا میدان احد دے اندر چلے گیا نے اسلام دا پرچم پھڑے ہے ایک نے جناب مصعب بن عمیر تے بار کیتا حضرت مصعب بن عمیر دا سجا بازو کٹ جاندا ہے پھر دوسری وری حملہ کر دے حضرت مصعب بن عمیر دا دوسرا بازو بھی کونی تو کٹ جاندا ہے بالآخر لڑدیاں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش کر جاندے نے تے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ شکل و صورت دے نال نبی پاک دے نال مشابہ نے شکل و صورت نبی پاک نال ملدی ہے جس کافر نے حملہ کیتا نا انہیں نال اعلان کر دیتا کہ میں محمد نو شہید کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم صحابہ دے دل ٹوٹ جاندے نے دل جیڑے نے جناب پریشان ہو جاندے نے پر پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے کافران دے کافران تو محفوظ رکھے ہے میرے پاک پیغمبر دے صحابی حضرت مصعب بن عمیر شہید ہو گئے او مصعب بن عمیر جنہاں نے اسلام قبول کرن تو پہلے جیڑا ایک وری سوٹ پہن دے دوسری وری پہنن دا موقع ہی نہ ملدا او مصعب بن عمیر جیڑے شنیل دے کپڑے نو ٹیشو پیپر دی جگہ تے استعمال کریا کر دے ان کفن دین دیاں واریاں آئیاں نے تے مصعب بن عمیر نو کفن بھی پورا نہیں پیا ملدا سر کج دینے تے پیر ننگے ہو جاندے نے پیر کج دینے تے سر ننگا ہو جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام مصعب بن عمیر دے لاش تے کھڑے نے اکھاں چوں زارو کے تار آنسواں دیاں چڑیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو مصعب بن عمیر او شہزاد ہے جیڑا ایک سوٹ پہندا دوجی واری انہوں پہنے ہی نہیں سی کردا او شہزادہ جیڑا اسلام تو پہلے شنیل دے کپڑیاں نو ٹیشو پیپر دی جگہ تے استعمال کرن والا اج اسلام دے اتے جان قربان کر دیتی ہے تے کفن نہیں پورا نہیں آ رہا اے میرے پاک نبی دے صحابہ نہیں جنہ دین اسلام دی سربلندی دے واسطے اپنی جاناں دے نذرانے پیش کیتے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر یہ اپنی جاناں نو قربان نہ کر دے اج تینو اسلام دا شجر جیڑا ہے اے دا سایہ نصیب نہ ہوندا اج تینو اے مسجد تے منبر و محراب نظر نہ ہوندے اگر وہ اپنی جاناں قربان نہ کر دے تے تینو دین اسلام دی دولت نصیب نہ ہوندے
اے نہ کیا کر کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے گلے نہ کریا کر، شکوے نہ کریا کر، جنہاں نو رب نے کہہ دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، جنہاں تے رب راضی، او خدا دی قسمیں اونا تے سارا جگ پہ ناراض ہوئے، اونا دی شان اندر کوئی فرق آ سکدا؟ کوئی فرق نہیں آ سکدا، کوئی کمینہ، کوئی چوڑا اٹھے میرے پاک نبی دے صحابہ دے بارے کوئی تبرہ کرے، اس عمل دی وجہ تو او بے ایمان تے ہو سکدا ہے، جہنمی تے ہو سکدا ہے، پر صحابہ دی شان اندر فرق پہ سکدا؟ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ دعا ہے اللہ پاک جو سنیا سنایا سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔